ਆ ਤਬੀਅਤ ਰਲਾਸ ਨਾਲ ਬੜੀ ਦੂਰੋਂ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆ ਥੋੜੀ ਜੀ ਹਾਜ਼ਰੀ ਇਹ ਹੈ ਵੀ ਪਹਿਲੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਜਾਨ ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ ਮੋਹਸਨ ਚੰਦਰ ਸਾਹਿਬ ਭਾਈ ਨੁਮਾਨ ਚੰਦਰ ਸਾਹਿਬ ਭਾਈ ਰਾਏ ਸਖਾਵਤ ਪੀਰ ਸੈਯਦ ਅਜ਼ਰ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਮੁਲਕੀ ਹਾਲਾਤ ਬੜੇ ਖਰਾਬ ਪਏ ਜਾਂਦੇ ਨੇ ਸਾਡੇ ਪਹਿਲੇ ਤੇ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਡੇ ملک نو سلامت رکھے قائم رکھے دائم رکھے آباد رکھے جڑی ڈار بجھ گئی آزادی دی اگ نو اے ظالم دا حکم پھرولے بھی کوئی نہ کوئی سر نہ چاہے تے قیدی لباں تو غلامی دا تالے نو کھولے بھی کوئی نہ او خدا نہ بنو اے کیڑا نظام اے کوئی سچ چلاوے تے تھا مار سٹنا غریباں دے کاٹے تیاری ظلم دی تساں پہ چلاو تے بولے بھی کوئی نہ بڑی مہربانی بھائی جانی کھچی صاحب بھائی محسن چندر صاحب پہلا دوڑا جی کہ مولوی کیڑی ہے اج کل موتیاں سیڈار جہان تے ہٹیاں پے کیڑے ہار مریندے ان بندیاں دی قدراں گھٹیاں اور کدی رونے کھائی جنا گلیاں وچ سنسان انا کر سٹیاں کچھ گبرو نشیاں کھا چھوڑے کچھ بار تباہیاں پٹیاں بڑی مہربانی بھائی موسن چندر صاحب پیر ادر شاہ صاحب بھائی رائے سخاوت صاحب بھائی جانی کچی بھائی رستم گیا صاحب سانو شوق کے مخلص سنگتاں دا ہزار نال محبت کوئی نہیں کسے لالچ ہرس خوشامد تو کیتی لگدی اندی دل جوئی نہیں اور سیرائی ازمائش دی گھابر تو ساڈے اندر خوداری موئی نہیں او جانو ٹھاک کے لوڑ مٹاون دی ساتھو ڈار پلیتی ہوئی نہیں بڑی مہربانی سلامت رہو بھائی منظور بٹو صاحب برادر حکم کتے دا او بھلیا لوکا سیاڑا او ونج مگر شرائیاں تے دیتی ہوئی آ مڈار ورگے تویز کھاواں اے گل شریکاں چ کیتی ہوئی آ او تو ادا وطن اک پار نفسی میں گل وی تے بڑ گیا ہاں جو دو ہی مسئلے نظر تے پائیں دماغ جانو یا پیتی ہوئی آ بڑی مہربانی بھائی رستم جایا صاحب جھکا پوی گے ملک لتاڑ چھڑیندا تو اپنی سوچ اتا رکھ راہ ڈاک نہیں چھوڑ کے جو ویندا اے اونوں آکھ چا قدم اگا رکھ اور گبری نہیں ڈار بھی چھوڑیا تو نہ اسر کے سر تے پا رکھ تیرے پار بھی نفسن توڑا کے تو صرف زبان تے نہ رکھ بڑی مہربانی جی بھائی چودھری ارسلان تارنگ گیاڈ ورام رام شاہ جناب واسطے کدوڑا کہ میرے دل دے دیش دا حاکم تو تیری بیلیا ڈار رہ آیا ہے میرا تو ہی تو کائنات دے وچ تینو سمجھیا کدن پرایا ہے اور قربان جناب تے لکھ واری میتھے جتنا وی سرمایا ہے تیری ذات تے خرچ کینج لگدا ہے جویں اپنے آپ تے لایا ہے بڑی مہربانی بھائی موسن چندر صاحب بھائی رائے سخاوت صاحب بھائی جانی کھچی بھائی منظور بٹو صاحب کیوں رہے ہو میرا یار میں کہ سنیا ہے کسی ہو نو چن پیا دا ہے اوے رہے ہو میرا یار میں کہ سنیا ہے کسی اور نو چن پیا دا ہے ساڈی ویک بے لو سکیدت نو تو پاگل پر پیا دا ہے اور جیوے ہوندے دار تو کر ویکھے مینوں کائے میں بھن پیا دا ہے کچھ سوچ سی جان خضر بھٹا صاحب جناب دی نظر باحکم بھائی جانی کھچی صاحب کہ کانڈ قتل نہیں لگدی پیڑ دے وچ ہوے نسلیاں نال وپارے ہلی راندی اے گل چودار دے وچ بیلی ہوے با کردار اے اور شالا سجن خزاں دا منہ نہ ویکھے روی سیر تے قائم بہار اے تین رولے بیلیا کس کا دا تیرے نال کھلوتا ڈار اے بڑی مہربانی جی سلامت رہو بھائی نمان چندر صاحب برا واسطے باحکم بھائی رستم جا صاحب کہ تیرے دشمن ڈار دے دشمن سکھیو باسے نیا میں باسا تتی وا دے تے ول سوچ بھی نہیں یا تسے کا سن یا میں آسا
بڑی مہربانی حضرت شاہ صاحب بھائی رائے تو عید آل سعودیہ بھائی واسطے دوڑا کے